الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر امدادکم از بند غم آزادکم در دین و دنیا شادکم یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رحمہ بگرداب افتاد کشتی مدد کن یا خواجہ معین الدین چشتی قطب عالم شیخ کامل چارہ بیچارگاں حضرت اسماعیل شاہ غوث الورا کے واسطے کر کرم بیڑے تراون والیا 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 ستیا بختانو جگاون والیا ستیا بختانو جگاون والیا کر کرم بیڑے تراون والیا خیر ہووے تیری تیری آل دی خیر ہووے تیری تیری آل دی قادری رنگت چڑھاون والیا قادری رنگت چڑھاون والیا کر کرم بیڑے تراون والیا اور تیرا ہو کے کیوں پھرا بے حال میں تیرا ہو کے کیوں پھرا بے حال میں قطب چورانو بناون والیا قطب چورانو بناون والیا کر کرم بیڑے تراون والیا ستیا بختانو جگاون والیا کر کرم بیڑے تراون والیا آوے نا گھر وچ تیرے
کوئی بلا آوے نہ گھر وچ تیرے کوئی بلا میراں دی محفل سجاون والیا میراں دی محفل سجاون والیا کر کرم بیڑے تراون والیا ستیاں بختاں نوں جگاون والیا کر کرم بیڑے تراون والیا۔ دو صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام قابل صد احترام بزرگ و دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالی جل وعلا وعظم شانہ واتم برہانہ، تعالی محدود شکر ہے جس سے خصوصی فضل و احسان دے نال سیدی پاک بارگاہ عالیہ دے اندر حاضر خدمتاں دعا ہے خالق کائنات جل وعلا اسی طرح اسلام والی اسلام تھی ایمان والی موت عطا فرمائے۔ احباب ذی وقار، ماہ ربیع الثانی شریف دا دوسرا جمعۃ المبارک سابقہ جمعۃ المبارک تے جہاد دی فضیلت دے حوالے نال چند ایک معروضات گوش گزار کرن دی سعادت حاصل کیتی سی۔ آج دے جمعۃ المبارک دے اندر حضرت محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی رازدار سر لامکانی حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ دے فضائل و مناقب دے حوالے نال چند ایک باتاں گوش گزار کرن دی سعادت حاصل کران گے۔ اللہ تبارک و تعالی جل وعلا صحیح معنی دے اندر حق سچ بیان کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر احباب، اللہ تبارک و تعالی جل جلالہ نے اپنے محبوب بندیاں دے اوصاف، اپنے محبوب بندیاں دے کمالات دا ذکر قرآن عزیز برہان رشید دے اندر ارشاد فرمایا، اور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بھی اللہ دے محبوب بندیاں دا تذکرہ حدیث مبارکہ دے اندر ارشاد فرمایا۔ لہذا اسی یقیناً حقیقتاً انہاں نوں ہی اللہ دا محبوب، اللہ دا ولی ماننے ہیں جنہاں نوں اللہ رسول اپنا محبوب آندے۔ شریعت مطہرہ نال جنہاں دا تعلق اور پھر طریقت نال پھر حقیقت نال، یقیناً ادوں تک کوئی حقیقت اور طریقت تک نہیں پہنچ سکتا جدوں تک شریعت دے کما حق ہو احکام تے عمل نہ کر لوے۔ شریعت نو چھڑ کے کوئی بھی اس کائنات عالم دے اندر شریعت نو چھڑ کے رہبر طریقت بھی نہیں بن سکتا، اور حقیقت حال یعنی معرفت خداوندی اور معرفت رسول خدا صلی اللہ علیہ وسلم کدی بھی ایدا حصول ممکن نہیں شریعت نو چھڑ کے۔ شریعت تو بندہ باغی ہوئے کہ وہ سمجھے کہ میں شریعت چھڑ کے طریقت اور حقیقت دیاں منزلہ طے کر لواں گا، بالکل ابس بات اور فضول گفتگو ہے۔ لہذا اسی قرآن عزیز برہان رشید دی زبان تو پوچھنے ہیں اللہ دے محبوب بندیاں دا اللہ رب العزت نے اوصاف چوں کچھ اوصاف اس سورت دے اندر تذکرہ فرمائے، چند ایک آیات طیبات پڑھن دا شرف حاصل کیتا۔ سورت فرقان دے اندر خالق کائنات جل جلالہ نے ارشاد فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، کہ اللہ دے رحمان دے بندے او نے جدو زمین تے چل دے نے تے پھر بڑا یاستہ چل دے نے، ہونا یعنی بڑی آجزی انکساری دے نال اس زمین تے چل دے نے، آکڑ کے نہیں چل دے، غرور تکبر اور فخر دے نال اس زمین تے نہیں چل دے، اور میں کہ ہونا او بڑا ہی آہستہ آجزی دے نال اس زمین تے چل دیں،
اور فرمایا دوسرا وصف انہاں دا اے وے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جدو جاہل اور بالکل علم تو آری بندہ انہاں دے نال محوے گفتگو کردیاں ہویاں بحث کرے تے انہوں اے آکھ چھڑ دینے قالوا سلاما، بھئی سلام ہوئے تو اپنا کام کر اسی اپنا کام کریے، یعنی بے عبس بالکل عبس اور بالکل فضول گفتگو نہیں کر دے۔ خالق کائنات جل جلالہ نے تیسری آیت طیبہ دے اندر ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا کہ انہاں دیاں راتاں کدی سجدے وچ گزر دیاں نے کدی قیام وچ گردیاں نے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، کہ انہاں دا کبھی قیام اور کدی سجود دے اندر راتاں بسر ہوندیاں نے۔ اے اللہ دے محبوب بندیاں دی نشانی تقوی پرہیزگاری اعلیٰ مراتب تے فائز ہون والیاں ہستیاں، انہاں وچوں حضرت محبوب سبحانی قندیل نورانی حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ تبارک و تعالیٰ دا ایک خصوصی فضل و کرم ہے کہ اللہ نے نبیاں دا سردار بھی سانو عطا فرمایا تے ولیاں دا سردار بھی سانو ہی عطا فرمایا۔ غوث اعظم دا مقام انجے اللہ دے ولیاں دے اندر جویں حضور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا مقام تمام نبیاں دے اندر ہے، یعنی حضور تاج الانبیاء سید الانبیاء تاجدار انبیاء اور افضل الانبیاء، اسی طرح حضرت غوث اعظم شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی افضل الاولیاء نے، آپ بھی تاجدار اولیاء نے۔ گرامی قدر احباب، آپ دے فضائل و مناقب، آپ دی کرامات، آپ دی تعلیمات بسا اوقات ذکر ہوندا رہندا ہے، لیکن ویکھنا اے وے کہ اے اولاد اگر نیک ہوئے، اولاد اگر اعلیٰ پائے دی ہوئے، اولاد دے اندر اعلیٰ خصائص ہون تے پھر ویکھنا پیندا ہے اے دا شجرہ نسب کیسا ہے، اے دے پچھلے لوگ، اے دے دادے پردادے، اونا دی عظمت اور مقام و مرتبہ کیسا ہے۔ تو میں گرامی قدر احباب حضور شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا شجرہ نسب دے حوالے نال چند ایک باتیں گوش گزار کران گے ٹائم دے اندر رہندے ہویا، اور پھر آخر تے چونکہ 31 اکتوبر غازی ملت اسلامیہ حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ دا عرص پاک بھی ہے، اس حوالے نال بھی ایک دو باتاں کرنیاں نے اسے ٹائم دے اندر رہندیاں۔ گرامی قدر احباب، والدین اعلیٰ ہون تے اونا دی عظمت دا اندازہ لایا جاندہ ہے کہ اینا دے وڈے بھی اعلیٰ ہی نے۔ او میں انشاءاللہ عرض کرنا حضرت حضور شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ والد دی طرفوں حسنی نے تے اماں دی طرفوں حسینی سید نے، باپ دی لڑی حضرت امام حسن نال اور والدہ دی امام حسین نال۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کافی شادیاں فرمائیاں سن، کافی اولاد آپ دی، کافی بیٹے نے، لیکن انہاں بیٹیاں وچوں معروف دو بیٹیاں دا تذکرہ حضرت امام حسن مسنہ اور حضرت امام زید، انہاں دونوں دا ذکر ہوتا ہے۔ اور پھر کڈا اتفاق ہے، حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ دے بڑے صاحبزادے حسن مسنہ، اے یاد رکھنا چاہیے کہ ایک کربلا وچ تشریف لے گئے سن حضرت امام حسن مسنہ، اور آپ زخمی بھی ہوئے سن، لیکن انہاں دی والدہ دا بھائی انہاں نو کسے طریقے نال کربلا چو کڈ کے لے گئے۔ یہ حکمت خداوندی سی، آج تک اسی سنتے آئے ہیں کہ کربلا چو حضرت امام زین العابدین بچ کے آئے، او تے حسینی نے، امام حسین پاک دی آل ہے، تے کی خیال ہے قیامت تک حسنی سید نہیں سن ہونے، حسنی سید ہونے سن،
تے اللہ پاک دی حکمت کاملہ کہ حضرت امام حسن دا بیٹا حضرت حسن مسنہ کربلا چوں آپ زخمی حالت انہاں دے ماموں بچا کے انہاں نو لے گئے. کیوں؟ قیامت تک حسین دی آل بھی رہنی ہے تے قیامت تک حسن مصطفیٰ دی آل بھی رہنی ہے. اس وجہ تو امام حسن مسنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت قاسم دے بڑے بھائی نے امام حسن دے بڑے بیٹے گرامی قدر احباب حضرت امام حسن مسنہ رضی اللہ تعالیٰ عنہ امام حسن دے بڑے صاحبزادے اے 10ویں لڑی چوں حضور غوث پاک دے دادا جان لگ دیں. اور امام زید اے بھی حضرت امام حسن دے بیٹے نے اے 8ویں لڑی چوں حضور سیدی داتا صاحب رحمۃ اللہ علیہ دے دادا جان لگ دیں. حضرت داتا گنج بخش فیض عالم رضی اللہ تعالیٰ عنہ بھی حسنی سید نے حسنی حسینی سید نے. حضرت شیخ عبد القادر جیلانی بھی حسنی حسینی سید نے. لیکن یاد رکھا جائے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ بھی حسنی حسینی سید نے. اور لوگ امام حسین دی آل دا تذکرہ تھے بڑھ چڑھ کے کر دینے اچھی بات ہے، لیکن امام حسن مصطفیٰ دی آل دا تذکرہ نہیں. لیکن یاد رکھا جائے یہ جنہیں بھی اللہ دے ولی آئے نے یہ حسن مصطفیٰ امام حسن مسنہ دی اولاد چوں. اور پھر روایات چوں ہے قرب قیامت حضرت امام مہدی جڑے آن گے وہ بھی حضرت امام حسن مسنہ دی اولاد وچوں ہون. تو گال کرنا گرامی قدر احباب اگے حضرت حسن مسنہ کیوں آکھیا جاندہ ہے؟ مسنہ دا معنی ہوتا ہے سیکنڈ دوسرا حسن، یعنی حسن مسنہ دا معنی ہوتا ہے دوسرا سیکنڈ. تو معنی اے ہے کہ اے دوسرا حسن ہے، اے دوسرا حسن ہے یعنی انہاں دی شکل انہاں دی صورت ہو بہو اپنے ابا جی ورگی سی. تے اس واسطے آگے جاندہ دوسرا حسن. اور حضرت امام حسن مصطفیٰ جامع ترمذی شریف دے اندر حضرت مولا علی رضی اللہ تعالیٰ خود فرماتے نے کہ میرا بیٹا حسن جڑا ہے اشبہ النبی صلی اللہ علیہ وسلم ایدہ چہرہ بالکل نبی کریم علیہ السلام جیسا ہے. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی ایک دن آپ نے اٹھا کے کندھیاں سے مولا مرتضیٰ دے سامنے فرمایا علی ناراض نہ ہومی اے پتر تیرے ورگا نہیں ہو بہو اپنے نانے ورگا لگتا ہے. تو اس واسطے حسن مسنہ نو مسنہ آکھیا جاندہ ہے. گرامی قدر احباب گل لمبی ہو جائے گی. سلسلہ نسب میں عرض کرنا حضرت داتا صاحب رحمۃ اللہ علیہ حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اعزاز کمالات حاصل نے کہ آپ ایکو وقت دے اندر حسنی حسینی بھی نے اور آپ صدیقی بھی نے آپ فاروقی بھی نے آپ حضرت امیر المومنین حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آل نال یعنی ڈائریکٹ تعلقات نے. یعنی آپ حسنی علوی تے ہے ہی نے، آپ صدیقی بھی آپ فاروقی بھی آپ عثمانی بھی نے. حضرت غوث پاک دیکھیا جے کس طرح حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیاں 3 شہزادیاں جنہ جو ایک دا نام حضرت فاطمہ بنت حسین ہے، ایک دا نام سکینہ بنت حسین ہے. حضرت سغرا انہ دا نام بھی گرامی قدر احباب فاطمہ ہے. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے ایک دن فرمایا بیٹے حسن مسنہ مینوں تیرنا بڑا پیار ہے پتر میریاں 3 تھیاں نے جیڑی بیٹی نال آکھیں تیرا نکاح کر دیاں. آپ شرم و حیا دی وجہ نال چپ کر رہے. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا پتر میری بیٹی فاطمہ ہے، اے میری امی ورگی ہے اس لیے میں دا نام فاطمہ رکھیا ہے، اور میری والدہ جیسی ہے اے دے تقوی پرہیزگاری بھی میری والدہ جیسا، لہذا میں دا نکاح کرنا. گرامی قدر احباب بڑی قابل غور بات نکاح ہو گیا. حضرت امام حسن مسنہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت فاطمہ بنت حسین نو اللہ نے ایک پتر عطا کیتا جنہ دا نام عبداللہ محض نہ رکھیا گیا. حضرت عبداللہ محض رضی اللہ تعالیٰ عنہ ایک کوئی بیٹھا ہویا تے حضرت حسن مسنہ دا انتقال ہو گیا. جوانی میں یہاں وصال فرما گئے. سیکنڈ نکاح بڑی قابل غور بات. حضرت امام علی مقام دی شہزادی جنہ دا نکاح پہلے امام حسن دے بیٹے نال ہویا، ایک بیٹا عبداللہ محض آئے تے والد دا انتقال ہو گیا.
انتقال تو بعد حضرت امام علی مقام دی شہزادی دا نکاح کدے نال ہوندا ہے پیا؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے حضرت عبداللہ نال۔ حضرت عبداللہ نال امام حسین دی بیٹی دا نکاح، اس لحاظ نال حضور غوث پاک عثمانی بن گئے۔ عثمانی حسنی تے ہیں سن، عثمانی بھی بن گئے۔ گرامی قدر احباب، پھر اگلا مرحلہ فاروقی والا آ گیا، تو حضرت عبداللہ جیڑے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے نے، انہاں دی والدہ دا نام حضرت حفصہ تے اے بیٹی ہے حضرت عبداللہ بن عمر دی، تے عبداللہ بن عمر بیٹے نے حضرت فاروق اعظم دے، یعنی انہاں دی والدہ حضرت عبداللہ دی والدہ پوتی ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی، تو اس نسبت نال غوث اعظم فاروقی بن گئے۔ گرامی قدر احباب، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ صدیقی کیویں بنے؟ شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی، آپ دا اسم گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ، انہاں دی والدہ یعنی حضور غوث پاک دی دادی جان، غوث پاک دی دادی جان دا نام حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا، اور حضرت ام سلمہ جیڑی کہ دادی ہے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی، او پوتی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی۔ حضرت ابو بکر صدیق دے بڑے شہزادے حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ، اے انہاں دے بڑے بیٹے دی گرامی قدر احباب اولاد چونے 3-4 واسطیاں نال، تو گرامی قدر احباب پتہ چلیا غوث اعظم ایکو وقت دے اندر حسنی حسینی بھی نے، ایکو وقت دے اندر صدیقی بھی نے، ایکو وقت دے اندر فاروقی بھی نے، ایکو وقت دے اندر عثمانی بھی نے۔ غوث اعظم درمیان اولیاء جو محمد درمیان انبیاء، فرمایا اے حضور شیخ عبد القادر جیلانی نے جنہوں اللہ نے اعزاز کمالات اور عزتاں و شرف عطا فرمائے نے، اللہ پاک نے جڑے انوار و تجلیات او فیوز و برکات آمنہ دے لال دے سینے دی اندر رکھے نے، او سارے فیوز و برکات خالق کائنات دے محبوب نے اے 4 نہراں وچ جاری فرمائے نے، اے صدیقی نہر، فاروقی نہر، اے عثمانی تے علی نہر، اے 4 نہراں نو آقا علیہ السلام نے او سارے فیوز و برکات عطا فرمائے نے۔ یاد رکھیاں جے اے میرے غوث اعظم نے جنہ دے سینے دے اتے اے 4 نہراں دا فیض بسدا ہے پیا، 4 نہراں دا فیض واسطہ ہے پیا۔ حضور شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ نے بڑا مقام عطا فرمایا۔ میں ابتدا دے اندر عرض کیتا ہے گرامی قدر احباب، اولاد کمال والی ہوئے تے پتہ چلدا ہے دی آل، اے دی جناب علی دادے پردادے، اے دی جناب علی اگلی نسل بڑی آلہ تے عرفہ ہوئے گی۔ حضرت شیخ عبد القادر جیلانی دی آل اولاد دا تسی سن لیا، حسنی بھی نے، حسینی بھی نے، فاروقی بھی نے، صدیقی بھی نے، علوی بھی نے، عثمانی بھی نے، لیکن گرامی قدر احباب آ جا کے والدین تے گل ہوندی ہے تے اگر اسی ویکھنے ہاں حضور غوث پاک دے ماپے اللہ تے عظمت دے حامل نے، تقوی و پرہیزگاری دے اعلیٰ مینار تے فائز نے، تے جدوں ایہو جہا مقام ہوے گا، جدوں تسی سنو گے تے پتہ چلے گا ماں پیو انج دے ہون تے پھر پتر بھی غوث الورا ورگا جمدا ہے۔ آپ دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ، گرامی قدر احباب تقوی و پرہیزگاری دے جنابی علی پایا، جنابی علی اللہ پاک نے تقوی و پرہیزگاری عطا فرمائی ہے، للہیت عطا فرمائی ہے، خشیت الہیہ عطا فرمائی ہے۔ حضور غوث پاک دے والد گرامی مسلسل روزے رکھ دینے، اور کثرت نہ روزے رکھن دی وجہ نال طبیعت تے نکاہت آ گئی۔ دجلہ دے کنارے تے، دریائے دجلہ دے کنارے تے آپ تشریف فرمانے، ویکھیا ہے دریا دے اندروں ایک
سیب روڑدا آ رہا ہے، ذرا توجہ فرمایا جے، سیب روڑدا لگا ہوندا ہے، آپ نو شدت دی بھوک لگی ہے، خرے کنہ دنہ دا آپ نے کھانا تناول نہیں فرمایا، جلدی نہ سیب پکڑ کے آپ نے تناول فرما لیا۔ بعد وچ خیال آیا ابو صالح اے جیدہ سیب ہے تو تا اجازت ہی نہیں لئی، بغیر اجازت تو سیب کھا بیٹھا ہے۔ حضرت غوث پاک دے والد گرامی اے دے مالک نو تلاش کرن واسطے چل دیاں نا جناب علی دریا دی جناب اے اپوزٹ سمت دی طرف، مخالفت سمت دی طرف آپ جانا شروع ہو گئے۔ چل دیا تھوڑا جہا گزرے نے، آپ نے ویکھیا ایک سیباں دا باغ ہے، اے باغ دی جناب علی ایک درخت دی سیباں نہ لدی ہوئی ٹہنی ہے، او دریا دجلہ دے اندر آ رہی ہے تے سیب ٹوٹ کے او دے وچ جا رہے نے۔ سمجھ گئے سے باغ دے اندروں سیب آیا ہے، آپ دوڑ کے باغ دے اندر گئے۔ اس باغ دا مالک بھی عام بندہ نہیں، اللہ دا ولی ہے۔ آپ نے ویکھیا ہے حضرت ابو صالح سرکار غوث پاک دے والد گرامی دوڑ کے گئے، جا کے آکھیا بابا جی میں ایک سیب کھا لیا ہے، یقیناً اسے باغ دا سیب ہے، میں معافی طلب کرن واسطے آیا وا، اجازت طلب کرن واسطے آیا، معافی دے دیو، بغیر اجازت دے میں سیب کھا بیٹھا وا۔ انہاں ویکھیا، انہاں خیال کیتا اوے عبداللہ سومی اے بہت بڑا کمال والا بندہ آ گیا، یہ نو جان نہ دیویں، اے بڑا اعلیٰ تے مرتبے والا آ گیا، یہ نو جان نہ دیویں، اے تے جنابی علی باز اور شکار دے اندر اے جنابی علی کمال والی ہستی آ گئی ہے۔ آپ نے فرمایا کی ہویا جی؟ سیب بغیر اجازت تے انہاں دے متھے تے جنابی علی مقام ولایت دا نور چمک دائے بھی آؤ۔ حضرت عبداللہ سومیاں دینے معافیاں انج نہیں مل دیاں۔ حضرت جی کی کرنا ہے؟ فرمایا 6 سال باغ نو گوڈی دے، 6 سال گوڈی دے، 6 سال پانی لا، 6 سال سارا معاملہ، 7واں سال شروع حضور معافی ہوگی۔ فرمایا نہیں ہن 6 سال اے دی راکھی کر، 6 سال راکھی کر، ذرا توجہ کریں آجے۔ گزر دیاں 12 سال ہو گئے، 12 سال ہو گئے تے 12ویں سال جدوں مکیاں 12واں سال تے حضرت غوث پاک دے نانا جان عبداللہ سومی انہاں دا نام ہے، آپ باغ دے اندر تشریف لے کے آئے۔ آپ نے آ کے فرمایا کہ بھئی موسیٰ ابو صالح سیب توڑ کے لیا، ایک سیب توڑ کے لے آئے کھٹا، ایک توڑ کے لے آئے کچا، ایک توڑ کے لے آئے جناب علی کسیلا۔ آپ غصہ کر گئے، فرمایا 12 سال ہو گئے نے تینوں، مالی باغ دا ہوئے انہوں پتہ ہوندہ ہے کیڑے بوٹے دا پھل مٹھا ہے، کیڑے بوٹے دا جنابی علی کوڑا ہے، کیڑے بوٹے دا کچا، کیڑے بوٹے دا جنابی علی کھٹا ہے۔ آپ ہاتھ بن کے کھڑے ہو گئے، آکھن لگے سرکار ایک سیب کھادا ہے، ایک سیب بغیر اجازت دے کھادا ہے، 12 سال نوکری نو ہو گئے نے، تے جے میں سیب ہی چیک کردہ رہواں تے پھر ساری عمر یہ تھے رہندا، میں آج تک بھی سیب چیک نہیں کیتا۔ آپ نے فرمایا کمال ایمانداری ہے، لیکن آؤ جنابی علی معذرت دے نال اگر اس باغ دا ٹھیکیدار پاکستانی ہوندا، اگر پاکستانی ٹھیکیدار ہوندا، سال تو بعد باغ نہیں نظر آنا، اوتھے سکیم بنی ہونی سی، اوتھے جناب علی پلازا کھلوتا ہونا سی، لیکن 12 سال گزر گئے، مجال سیب بھی چیک کر کے ویکھیا ہے۔ حضور اجازت دے دیو، فرمایا نا ہن ایک اور کام کرنا پائے گا، سرکار دسو۔ اور میں میری ایک بچی ہے، ذرا توجہ فرمایا جے، میری ایک بچی ہے جیڑی اکھاں تو نبینی ہے، کناں تو بولی ہے، زبان تو گنگی ہے، ہتھاں تو لنجی ہے، پیراں تو لولی ہے، لنگڑی ہے، چل نہیں سکدی، بول نہیں سکدی، ویکھ نہیں سکدی، سن نہیں سکدی، اینیاں مرضاں نے تینوں نکاح کرنا پوے گا، او دے نال شادی کرنی پے گی۔ ایک لمحے چ سوچیا یار شادی دا تے مطلب اے ہو جی بی بی نال ساری زندگی پلے پونا، لیکن پھر خیال آیا او کوئی نہیں ابو صالح، اے زندگی گزر جائے گی، قیامت والے دن حساب تے نہیں دینا پے گا۔ ایتھے لوگ لکھاں کھا جاندے نے، ایتھے لوگ لکھاں مار جاندے نے، خیال ہی کوئی نہیں، ایک سیب ہے۔ لیکن آؤ گرامی قدر حباب،
نکاح ہو گیا، مختصر میں کرنا، نکاح ہو گیا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی پہلی رات جدو دروازہ کھولیا، اندر داخل ہوئے، کمرے دے اندر نور ہی نور ہے، بڑی خوبصورت بی بی تشریف فرمائے، اکھاں بھی سلامت، ہر شے ہی سلامت۔ دوڑ کے باہر آ گئے، شرم و حیا دا پے کرے اللہ دا بندہ، دوڑ کے باہر آ گیا، خرے شادی والا گھر ہے، کوئی ہوری بی بی نہ بیٹھی ہوئے، دوڑ کے باہر آ گئے۔ حضرت عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ آیا، آکھن لگے پترا خیر ہے، باہر بیٹھا ہے۔ آکھن لگے سرکار جڑیاں تساں نشانیاں دسیاں سن ایک بھی نشانی نہیں، بی بی تے بڑی خوبصورت اندر بیٹھی ہے، تساں آکھیا نبی نہیں ہے، اودیاں تے اکھاں سلامت نے۔ آپ نے فرمایا پترا او میری بیٹی ہے، تیری منکوہا تیری زوجہ ہے۔ حضور میں سمجھیا نہیں، اور میں انی اس واسطے آکھیا ہے میری بچی نے کدی بھی کسے غیر محرم نو نہیں ویکھیا، میری بچی نے کدی غیر محرم دی گل نہیں کنا نال سنی، اس لیے بولی آکھیا ہے میری بچی نے جدوں بھی پھڑیا ہے رب دا قرآن ہتھاں نال پھڑیا ہے، اس واسطے میں لنجی آکھیا ہے انہیں کوئی غیر شرعی جناب دی چیز نہیں پھڑی، میری بچی نے کدی گھروں قدم باہر پایا نہیں، اس واسطے للی آکھیا ہے میری بچی نے کدی بد نگاہی نہیں کی تھی، میری بچی جدوں بھی بولی اللہ رسول دا کلام ہی بولی ہے، اس واسطے گنگی آکھیا ہے کدی غیر محرم نال گفتگو نہیں کی تھی۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی اندر گئے، او گرامی قدر احباب جدوں حسنی دولہ مل گیا، حسینی دولن مل گئی، رب کائنات نے غوث الورا عطا فرما چھڑیا۔ جدوں ماں اللہ ہوئے باپ اللہ ہوئے تے پھر اللہ درجے دے جنابی تقوی دی منازل طے کرنے والا ہوئے تے پھر رب کائنات جل جلالہ پتر بھی کمال والا عطا فرماوندا ہے، پھر کیسا کمال والا عطا کردا ہے۔ حضرت ابو صالح رحمت اللہ علیہ آپ فرماندے نے جس رات میرے بچے دی ولادت ہونی ہے اس رات امام الانبیاء علیہ السلام اپنے 4 یاراں دے نال تشریف لے کے آئے، حضرت ابو بکر صدیق اکبر، حضرت جناب علی فاروق اعظم، سیدنا عثمان ذو النورین، حیدر کرار 4 دے نال آئے، آ کے آکھن لگے یا ابا صالح اعطاک اللہ ابنا وہو ولی و محبوبی و محبوب اللہ تعالی شانی فی الاولیاء والاقطابی کشانی فی الانبیاء والرسل۔ اور میں ابو صالح اے جڑا بچہ آ رہا ہے عام نہ سمجھی، اے میرا بھی محبوب ہے تے رب دا بھی محبوب ہے، اے دی شان انجے جی میں میری شان نبیاں رسولاں وچ، یعنی میں نبیاں دا سردار ہاں تے ولیاں دا سردار ہے، میں نبیاں دا سردار تے اے ولیاں دا سردار ہے، تے جی دا آنا ایڈا کمال والا ہے کہ پہلے دن یکم رمضان شریف ہے، اب مسئلہ جناب علی مطلع ابرالود ہے، لوگاں نوں پتہ نہیں ادھر رویت حلال کمیٹی نہیں روزہ رکھنا ہے یا نہیں رکھنا، لوگ پریشان نے، چند نہیں نظر آ رہا، ویکھیا ہے حضرت فاطمہ کولوں پوچھ کے ویکھیے سید گھرانہ ہے دسو تا صحیح، فرمایا آج روزہ ہے میرا پتر جدوں دا سحری دا جمعہ ہے کہ دودھ نہیں پی کے ویکھیا۔ ایک غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جم دیں روزہ رکھیا، اے او حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ نے جنہ دی عظمت، جنہ دی شان، جنہ دا مقام بیان کر دیا ہویا، حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ جیسے آج لوگ کہتے ہیں، کیوں کہتے ہو عبدالقادر شیع اللہ، کیوں کہتے ہو المدد یا غوث اعظم، میں آنا اے کیوں آنے پوچھنے انہوں جنہ دیاں مدداں کر دینے غوث الورا، تے حضرت سلطان العاشقین فرمو دینے سن فریاد پیران دیا پیران میری عرض سنی کل تر کے خوب بیڑا پھسیا وچ کھپران دے جتھے مچھنا بیندے ڈر دے ہو غوث جیلانی
اے کتب ربانی میری عرض سنو چٹ کر کے ہو پیر جنا دے اور میرا کامل باغو او ہوئی کنڈی لگ دے تر کے ہو اے حضور شیخ شہنشاہ بغداد حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے آپ فرما دینے نظر تو الہ بلاد اللہ کا خردلتن الہ حکم اتصالی اور لوگ نبی دے علم وچ اعتراض کر دینے حضور شہنشاہ بغداد فرما دینے لوگوں نظر تو الہ بلاد اللہ میں رب دے شہرانو انج ویکھناواں میں رب دے شہرانو انج ویکھناواں فرمایا کہ جویں آ تلی دے اتے رائی دا دانا ہوندا ہے اے تلی دے اتے رائی دا دانا ہے صدیاں بعد نبی دی آل دے غوث الورا دا اے نگاہ دا مقام ہے نبیاں دے لاڑے دی نظر دا کی مقام ہوئے گا گرامی قدر احباب حضور شہنشاہ بغداد رحمت اللہ علیہ گلاں بہت ہو جان گیاں لیکن گرامی قدر میں سلسلہ نسب اور آپ دے والدین دی عظمت بیان کر چھڑی کہ ماپے ایڈے آلہ ہونتے پھر پتر بھی غوث الورا ورگا ہی ہوتا ہے گرامی قدر احباب حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالیٰ علیہ ایو ہستی متحرہ نے گل لمبی ہو جائے گی میں غازی علم الدین شہید دی بھی ایک گل کرنی ہے اے گرامی قدر احباب حضرت غوث الورا او ہستی ہے ساڑھے تعلیمات غوثیہ نری یارمی نہیں نرے لنگر نہیں نریاں دیگاں نہیں اے او ساڑھا پیرے جن نے عشاء دے وضو دے نال 40 سال فجر دی نماز ادا فرمائی ہے اسی ایو جے پیرانو مننے ہاں جڑے نماز دے پابند نے بے نمازی پیر نو اسی نہیں مان دے گرامی قدر احباب جڑے رب دے فرضاں دا تارک ہے لیکن غوث پاک 40 سال عشاء دے وضو نال فجر دی پڑھی ہے تے جو غوث پاک نو منن والا ہے تے تو 5 ویلے ہی وضو کر لیا کر غوث نو منن والا ہے ساڈا وضو سلامت نہیں رہ سکدا لیکن 5 ویلے ہی وضو کر پتہ چلے اے عبد القادر جیلانی نو منن والا ہے نرے لنگر والی گل نہ کریا کر گرامی قدر احباب اے عاشق خدا نے اے عاشق مصطفیٰ نے تو دوستان عزیز ایک عاشق کو بھی ہے جن نے راج پال دا قلعہ کما کر کے او دا سر جنابی علی قلم کر کے انہوں چھریاں دے وار کر کے اس امت والے نو دسیا لوگو جدو عشق ہو جائے پھر عمرہ نہیں ویکھیاں جاندیاں پھر کاروبار نہیں ویکھے جاندے پھر اولاد نہیں ویکھی جاندی پھر رشتہ ہویا ہوئے تے پھر اے بھی نہیں ویکھیا جاندا بس نبی دی محبت ویکھی جاندی ہے تے پھر حضور دی محبت وچ تانے بھی سننے پیندے نے مینے بھی سننے پیندے نے جیلاں چ بھی جانا پیندا ہے کدی تختہ دار تے بھی چڑھنا پیندا ہے تے گرامی قدر احباب جڑا سچا عاشق ہوئے او دے بارے سلطان العاشقین آ فرماندے نے عاشق ہوویں تے عشق کماویں پھر دل رکھی وانگ پہاڑا ہوں سے بدیاں ہزار میں کر جامی باغ بہارا ہوں چک منصور نو او سولی چاڑے جڑا واقف کل اسرارا ہوں سر سجدیوں نہ چکیے میرا کامل باغو پاویں کافر کہن ہزارہ ہو جدوں محبت ہو جائے جدوں عشق ہو جائے یاد رکھے آجے اے لفظ عشق سوکھا جنہ ہے اس نالوں کتے مشکل ہے عملی طور تے اپناونا اے عاشق رسول دا لفظ تے ٹائٹل بڑا آسان ہے
دیگ پکا کے نات خاں سد کے اے عاشق رسول بننا بڑا ہی سوکھا ہے یار دی خاطر 6 مہینے جیل وچ رہ کے مارا کھانا بڑا اوکھا ہے سخت سردی دی اندر دوستان عزیز سخت سردی دی اندر میرے بابا جی امیر المجاہدین رحمت اللہ علیہ آ فرماؤندے نے اور لوکاں تے عشق نو ایویں ہی سمجھ آئے فرماؤندے نے ویل چیئر والا بابا ویل چیئر تے بیٹھا ہے سخت سردی پو ماغ دیاں راتاں نے اونا بغیرتا نے بسترا نہیں دیتا تے جے بسترا دیتا ہے تے او بھی پانی نال پجاں بسترا دیتا ہے اے جناب علی سخت سردی دی اندر پھر بھی یار وال منہ کر کے سونیا جی میں تو راضی ہیں او میں اسی راضی ہیں آؤ گرامی قدر احباب نام لینا عشق دا بڑا سوکھا حضرت جناب علی غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دوستان عزیز آپ نو جیل وچ ملن واسطے حضرت پیر سیال حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ دے والد گرامی خواجہ حافظ ضیاء الدین رحمت اللہ علیہ ملن واسطے آئے نے آ کے بیٹھے نے حضرت علم الدین کول تے حضرت علم الدین دلاسا دے رہنے علم الدین پریشان نہ ہووی جیل وچ با کے پریشان نہ ہووی جیل وچ رہنا حضرت یوسف علیہ السلام دی سنت اے نبیاں دا طریقہ ہے اولیاء دا طریقہ ہے نہ پریشان ہووی پیر جی میں پریشان نہیں فرمایا اچھا میں پھر سورت یوسف تینوں سناواں میں تینوں سورت یوسف سناواں حافظ صاحب نے سورت یوسف شروع کی تھی جو پیر صاحب نے سورت یوسف شروع کی تھی تے وچوں اٹک دے نے غازی صاحب آتے نے حضرت جی انج پڑھو حضرت جی انج پڑھو حضرت جی آ غلطی ہو گئی جی انج پڑھو حضرت جی انج پڑھو چپ کر گیا انہاں کہا علم الدین تو حافظ ہیں اور تو حافظ ہیں اگر جی میں کسے مولوی کول کاری کول حفظ نہیں کیتا انہاں کہا مینوں غلطیاں کیوں دسنا ہے پیا تو کتے حفظ کر لیا تے غازی صاحب اے زبان حال وچ آکھیاں ہوئے گا نینا نال ملا کے نین اے نینا نال ملا کے نین سارا کچھ پڑھا گئے نینا نال ملا کے نین سارا کچھ پڑھا گئے او عشق دیاں بندیاں کتاباں نہیں پھرولیاں انہاں کیا حضرت جی اسا پھٹی دے بے کے نہیں پڑھیا اسا فاطمہ دے بابے دیاں اکھاں وچوں پڑھیا ہے آؤ اے او علم الدین ہے گرامی قدر احباب بات ختم ہوگی ٹائم چونکہ بڑا مختصر ہے اے پورا موضوع علم الدین غازی والا ساڈے یوٹیوب چینل تے موجود ہے جنہاں ویکھنا ہوئے اوتھے ویکھ سکدے ہو غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے پورا عنوان بیان ہویا لیکن میں گل ایک دو کیتیاں کیونکہ آپ دا عرس پاک منگل نو ہے 30-31 اکتوبر نو گرامی قدر احباب اے او میانی صاحب قبرستان دے اندر بڑے بڑے اللہ دے ولی موجود نے میانی صاحب قبرستان دے بڑے بڑے شہداء موجود نے لیکن ایک انفرادی حیثیت حاصل ہے علم الدین دے مزار تے جائیے تے ایک کیف ہی وکھرا ہوندا ہے سرور ہی وکھرا ہوندا ہے اور یاد رکھیا جے ایک بزرگ فرماندے نے جیڑا بندہ اوتھے جا کے نیتن جا کے اللہ دے محبوب دی بارگاہ علیہ دے اندر 10 سوال دراز کر دوے اور غازی صاحب دا وسیلہ پائے تے اللہ بڑی وڈی مشکل نوں حل فرما چھڑدا ہے جی اے او دربار عالی شان ہے جنہ حضور دے ناموس واسطے نبی علیہ السلام دی عزت واسطے گرامی قدر احباب بڑا انگریز دا ولولہ اور جدوں بہت زیادہ شور و گل ہویا تے میاں والی دی جیل وچ ہی آپ نو پھانسی دے کے تے اوتھے ہی ٹویا کڈ کے تے ایک نمبردار سی اونے اپنی چادر دتی تے باقاعدہ غسل بھی نہیں کفن بھی نہیں چادر تے بلیڈ چ اس طرح بغیر سلیپاں تو مٹی پا چھڑی لیکن جدوں گرامی قدر احباب فیصلہ ہو گیا کہ غازی صاحب نو نکال کے میانی صاحب لے کے انہیں 7 دنوں بعد جنہ ویکھیا انہاں آکھیا 7 دن تو بعد بھی غازی صاحب دی او مٹی وچوں بھی خوشبوواں دے ہولے آوندے نظر آوندے سن جی تو اے جنہ حضور دے نا تو جانا قربان کیتیاں نے انہاں دے جسم بھی سلامت رہندے نے انہاں دے کفن بھی سلامت رہندے نے تو گرامی قدر احباب حضرت غازی ملت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دے جنازے تے
اے تاریخی جملہ علامہ اقبال قلندر لاہوری شاعر مشرق نے فرمایا سی اتار کے خود قبر دے اندر اتر کے غازی صاحب نو قبر لحد دے اندر اتار کے اے جملہ آکھیا علم الدین اسی تے شعر ہی پڑھ دے رہے نمبر تے تو لے گیا ہے، اسی تے شعر ہی پڑھ دے رہے نمبر تو لے گیا ہے۔ تے پھر حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری رحمت اللہ علیہ آپ دا تاریخی جملہ غازی صاحب دے پیراں نو ہاتھ لا کے سید دادا آل رسول ایک ترخان دے قدماں نو ہاتھ لا کے اے جنابی علی آپ فرما رہے نے میں بڑے بڑے لوگاں دے نال بیٹھا ہاں غازی کاش میں کدی تمنا نہیں کی تھی، میں کدی التجا نہیں کی تھی میں بھی وزیر ہواں میں بھی وزیر اعلیٰ ہواں یا میرا بھی ایڈا وڈا محل ہوے۔ گرامی قدر احباب پیر صاحب رحمت اللہ علیہ نے ایک جملہ غازی صاحب دے قدمہ تے ہاتھ رکھ کے آکھیا علم الدین اج میری تمنا ہے جتھے تو لمحہ پیا ہے کتے جماعت علی پیا ہوئے نا۔ لیکن اے اللہ پاک دیاں شانہ نے اللہ جنوں عطا فرما چھڑے، اے ذاتاں صفاتاں نہیں ویکھدا، او عشق رسول ویکھدا ہے، او کوئی تندرستیاں بھی نہیں ویکھدا، او کوئی پلوان بھی نہیں ویکھدا، پاویں بابا ہی بیٹھا ویل چیئر تے ہوئے مقام عطا فرما چھڑدا ہے۔ اے اللہ تبارک و تعالی مقام عطا فرماؤں ہے۔ آؤ اسی ایسا حضور نال محبت اور عشق اور پیار کریے، خالق کائنات جل وعلا سانو سارے حضور دی سچی عقیدت محبت نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔